يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم
من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وينهون عن المنكر وتؤمنون بالله رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين محترم حضرات، خطبہ مسنونہ دے اندر سورۃ آل عمران دی ایک آیت مبارکہ دا کچھ حصہ میں آپ احباب دے سامنے تلاوت کیتا ہے۔ اللہ پاک دے کولوں دعا ہے کہ اللہ پاک اس آیت دے تحت جو گزارشات معروضات کرنا چاہنا اللہ سن سنا کے ہنو عمل دی توفیق عطا فرما دے۔ اللہ پاک اس آیت مبارکہ دے اندر وعظ اور نصیحت اس دے تو پہلو بیان فرما رہے نے۔ پہلا پہلو اچھائی دا حکم دینا اور اچھے کماں دی طرف لوگاں نو بلانا، اور دوسرا پہلو گناہ اور برائی دے اتوں روکن دا حکم اللہ پاک فرما رہے ہیں۔ وعظ اور نصیحت اتنا عظیم عمل ہے، اتنا عظیم و شان عمل ہے۔ دین دی دعوت دینا، دین دی طرف لوگاں نو بلانا، اللہ پاک نے اپنے جتنے بھی انبیاء علیہ السلام نو دنیا دے اتے مبعوث کیتا ہے۔ جننے بھی نبی دنیا دے اتے آئے نے انہوں نے آن کے قوم نو وعظ اور نصیحت ہی کیتی ہے۔ یعنی کہ وعظ اور نصیحت، نیکی اور اچھائی دے کماں دی طرف بلانا، اور دوسرا پہلو برائی اور گناہ اور نافرمانی دے اتوں منع کیتا ہے۔ یہ وکری بات ہے کہ آج ہاڑے معاشرے دے اندر، جس معاشرے دے اندر میں تے توں رہ رہے ہیں، نیکی دے حکم دینا، برائی تو منع کرن والیاں دے اتے تنقید کیتی جاندی ہے۔
ਉਹਨਾਂ ਨੂੰ ਹਕੀਰ ਸਮਝਿਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਜਦਕਿ ਅਸੀਂ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇ ਨਾਲ ਜੋ ਵੀ ਵਾਜ਼ੋ ਨਸੀਹਤ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਨੇਕੀ ਦਾ ਹੁਕਮ ਦੇ ਰਹੇ ਨੇ, ਬੁਰਾਈ ਤੋਂ ਮਨਾ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਅਗਰ ਮੌਜੂਦਾ ਹਾਲਾਤ ਦੀ ਤਾਨੋ ਤਸ਼ਰੀਹ ਵੇਖੀ ਜਾਏ ਤਾਂ ਅਸੀਂ ਇੱਕ ਦਿਲ ਵੀ ਨਾ ਕਰੀਏ। ਇਹ ਤਾਨੇ, ਇਹ ਤਾਨੋ ਤਸ਼ਰੀਹ, ਇਹ ਬੁਰੇ ਅਲਕਾਬ ਨਾ ਪੁਕਾਰਨਾ, ਬਲਕਿ ਅਸੀਂ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਇਮਾमुल अंबिया जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरमान दी रोशनी दे अंदर किताबो सुन्ना दी ਨੂੰ ਮਜ਼ਬੂਤੀ ਨਾਲ ਥਾਮਦਿਆਂ ਹੋਇਆਂ ਆਪਣੇ ਇਲਮ ਦੀ ਸਤਾਹਤ ਦੇ ਮੁਤਾਬਕ ਲੋਕਾਂ ਨੂੰ नेकी का हुक्म दे रहे और बुराई तो मना कर रहे हैं। अल्लाह पाक ने जितने भी अंबिया मबूस भेजे ने, दुनिया के उत्ते भेजे ने, उन्होंने दे भेजन का मकसद जड़े भेजे ने, उन्हें आन के अपनी उम्मत नू, अपनी कौम नू, अपने कबीलियां नू डराया है, धमकाया शिरक तो, बिदात तो, अखराफात तो, रोकया है, टोकया है। और उन्होंने शिरको बिदात अखराफात की रोकन की वजह तो अंबिया अलैहिमुस्सलातो सलाम नू अल्लाह पाक दी, अल्लाह दे उस कौम वालियां ने, उन्होंने कबीले वालियां ने बड़ियां बड़ियां अजीज़तां, बड़ियां बड़ियां तकलीफां दे नाल उन्होंने अंबिया अलैहिस्सलातो सलाम नू दित्तियां ने, लेकिन बर्दाश्त कीतियां ने। दीन दी वाद और नसीहत दे ये जो अजीम पहलू ने, नेकी दा हुक्म देना, बुराई तो मना करना, ये सिर्फ उलमा दी जिम्मेदारी नहीं कि मौजूदा उलमा कह रहे ने, मौजूदा बुराइयां दे उत्ते तनकीद कर रहे ने, उलमा कह रहे ने, उलमा इस बात का फरीजा अदा कर रहे ने, जिम्मेदारियां अपनी पूरियां कर रहे ने, लेकिन अल्लाह पाक ने अहले ईमान इस बात के उत्ते मुखातब फरमाया है। फरमाया या अय्युहन्नासु, या अय्युहन्नास कू अनफुसकुम व अहलीकुम नारा। ऐ ईमान वाले हो, ऐ लोगो जो ईमान ले आए हो, बचाओ अपने आप नू, अपने आप नू और अपने अहले खाना नू, अहले अयाल नू बचाओ जहन्नम दी अग तो। यानी कि सारे का फरीजा है। नास के अंदर सारे लोग ने, हर जिंदगी के तबके के अंदर जो भी फर्दो बशर अपने महकमे के अंदर जिस शोबे के अंदर भी काम कर रहा, वह फरीजा बनता है, वह हक बनता है कि जितना को इलम है उन्होंने सुने, उसको समझे कि ऐद भी अगर समझे तो उन्होंने लोगों के अगे सामने बयान करे। अंबिया अलैहिमुस्सलातो सलाम ने दुनिया दे उत्ते आए जिथे शिरको बिदात और नमाज दियां आबादात दे उत्ती तरफ लोगों को रगबत दवाई। उथे नबिया ने की कीता है, मौजूदा हालात दियां जो बुराइयां सन, मौजूदा हालात दी जो भी बुराई है उहदे उत्तों भी कौम नूं आगाह कर दिता है। ਇਹ बुराइयां ਤੁਹਾਡੇ अंदर जड़ियां ने ये ਤੁਹਾਡੀ आखरत खराब कर देंगियां, ਤੁਹਾਨੂੰ जहन्नम का ईंधन बना देंगियां। इस वास्ते ये फरीजा उलमा और अंबिया अलैहिमुस्सलातो सलाम का भी है, और कुरान करीम ने हर फर्दो बशर नूं ये हुक्म दिता है
کہ اپنے آپ نو بھی بچانا ہے اور اپنے اہل خانہ نو بھی بچانا ہے۔ اور سید ولد آدم امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں بچہ 7 سال دا ہو جائے، تہاڈا بچہ 7 سال دا ہو گیا ہے، 7 سال دا ہو گیا تے انہوں نماز دی طرف ترغیب دواؤ، نماز دا انہوں حکم دسو، انہوں نماز دی طرف لیاؤ۔ 7 سال دا بچہ، فرمایا جدوں بچہ تہاڈا 10 سال دا ہو جائے وہ دے اتے سختی کرو، انہوں ڈانٹ ٹپڑ کرو تاکہ وہ نمازی بنے۔ نماز دے بھی دسو، روزے دا بھی دسو، اور دیگر احکامات جڑے اسلام دے نے انہاں دی طرف انہوں بلاؤ۔ کیوں بلاؤ؟ اس واسطے کہ جڑی آیت سورۃ حریمہ دی میں پڑھی ہیں کہ اپنے آپ نو بھی بچاؤ اور اپنے اہل خانہ نو بھی بچانا ہے جہنم دی اگ تو۔ اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک اور فرمان نظر آ رہا ہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا تہاڈے اندروں ہر بندہ اپنے گھر دا ذمہ دار ہے، نگران ہے۔ ہر گھر دا فرد و بشر وڈا وہ نگران ہے، اپنے گھر دا ذمہ دار ہے، اور اس دی ذمہ داری دے متعلق، او دی نگرانی دے متعلق جنہیں وہ دے متحد فرد و بشر رہ رہے نے انہاں دے متعلق انہوں پوچھو نہیں۔ نگران ذمہ دار دا کام اے ہی نہیں صرف کہ انہوں نے اچھا کھوانا ہے، اچھا پہنانا ہے۔ نگران اور ذمہ دار دا اے بھی فریضہ ہے جس فریضے نو اساں کدی آکھے ہی نہیں۔ گھر دے فرد و بشر دا فریضہ بنتا ہے، حق بنتا ہے کہ اگر بے پردگی ہے پردے دا حکم دے، فحاشی اور عریانی دے پہلو نے انہوں نے منع کرے۔ نگران دی ذمہ داری ہے، ہر بندہ اپنے گھر دا نگران ہے، ذمہ دار ہے، اور ذمہ داری نو فریضہ ادا کرے۔ اج معاشرے دے اندر بے شمار برائیاں دے اندر ایک برائی بے پردگی بھی برائی ہے، جنہوں آج لوگوں نے پڑھیا لکھا لوگوں نے اس بات دا حکم دے دیتا ہے وہ پردہ تے جڑا ہے وہ اصل چ دل دا ہی ہوندا ہے، اکھاں دا ہوندا ہے، اکھاں دی کڑی گل ہے، چہرے دی اصل گل دل دی ہوندی ہے۔ شریعت احکام نو بدل دیتا، بے شمار احکامات شریعت سود نو ڈیو کہہ دیتا۔ بے پردگی آندے نے کئی فیملیاں دے اندر یہ چیز چل رہی ہے کہ ٹھیک ہے جدو فیملی انجوائے کر رہے ہیں، گھر دے سارے عزیز و اقارب بیٹھے ہوندے نے، مامے چاچے بیٹھے ہوندے نے، پردہ کہدا ہے، لیکن شریعت نے پردے دا حکم دیتا ہے۔ پہلو لوگ رشتہ ڈھونڈتے نے، آندے نے سلامی کو خاتون لب جے کہتے واسطے جی ہاڑی اہی چاہنے ہیں کہ ہاڑی نسل جڑیاں وہ دے اندر بھی سلام داخل ہو جائے تے اسی جڑا ہے کوئی سلام دا بوٹا لائیے، کوئی مسجد کوئی مدرسہ چلائیے۔ پہلو اس نیت دے اتے رشتہ ڈھونڈتے نے، رشتہ لب گیا کوئی سلامی، بعد دے اندر انہوں آندے نے تو کی ہر وقت منہ دے اتے چبو چاڑی چ پھرنی، تو پردہ ہی نہیں اتار دی۔ بلکہ ایسے فیملیاں نے وہ آندیاں نے کہ جدو پارکاں دے اندر یا کتے ہوٹلاں دے اندر جانا تو پردہ اتار دیا کرو۔
فیملی انجوائے کریں. بے پردگی دے متعلق بڑا اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 قسم دے لوگ نے، 3 قسم دے لوگ نے جنہاں دے اتے جہنم حرام کر دیتی گئی. 3 قسم دے لوگ، 3 قسم دے لوگاں دے اندروں پہلے لوگ کڑے نے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑے ہمیشہ شراب نوشی کرتے نے، شراب پیندے نے. شراب دا ایک گھٹ پیتا ہے، شرابی نے نہیں دماغ ہوا صحیح رہے نے، آندا یار ایک نہ کوئی اصل نہیں سی لگتی. 2 گھٹ پیتا ہے، 3 پیندا وداندا ہے انہوں. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہمیشہ شراب پین والا توبہ نہیں کردا، توبہ دی طرف نہیں آندا، اے دے اتے جنت دا داخلہ حرام ہے. جنت دے اندر نہیں جائے گا. جنت دے اندر ایسے لوگ نہیں جائیں گے جڑے ہمیشہ شراب پیندے نے. تے ہمیشہ شراب کدوں پیندے نے؟ جو گھر دے نگران ذمہ دار اپنی برائیاں جڑیاں گھر دے اندر انہاں تو منع نہیں کرتے، ادو معاشرے دے اندر ایسے لوگ پیدا ہوندے. نبی علیہ الصلوۃ والسلام نے کہہ دیا کہ اپنے آپ نہیں بچاؤ اپنے، اور تہاڈے اندر ہر بندہ اپنے گھر دا ذمہ دار ہے، اور اس دی ذمہ داری اور دی نگرانی دے متعلق پوچھو نہیں. پہلے لوگ کڑے نے جڑے شراب نوشی کرتے نے، انہاں دے اتے جنت حرام ہے. تے دوسرے کڑے لوگ نے، دوسرے او لوگ نے جڑے والدین دے نافرمان نے. معاشرے دے اندر جتھے بے شمار برائیاں جنم لے گئی نے، بے شمار گناہ نے، انہاں گناہاں دے اندروں ایک گناہ اے بھی ہے کہ اج والدین نو ٹھڈے مارے جاندے نے، والدین دی بےزتی کیتی جاندی، والدین نو دھکے مار دیندے نے. والدین جنہاں پالیا ہے انہاں دا کہنا نہیں مانتے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑے لوگ والدین دے نافرمان نے جنت دے اندر نہیں جائیں گے، جنت دے اندر داخل نہیں ہوں گے، جنت دے اندر نہیں جا سکتے. میرے سونے آقا دا فرمان. اللہ اس واسطے خدارہ نوجوانوں اس بات نو سمجھو، اپنے معاشرے دے اندر نظر میں تو دڑائیے کتنیاں کو عزیزاں کنیاں کو تکلیفاں والدین نو دتیاں جاندیاں نے. وڈیرے ماں پیو مزدوریاں کر رہے نے، پتر کھا رہے نے. ارے بعد میں کہاں گا جو کرو گے او وڈو گے، تسی جو کرو گے سو پرو گے. اور تیسرے لوگ جڑے نے جنہاں دے اتے جنت دا داخلہ منع، جنت دے اندر نہیں جا سکتے، وہ لوگ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا دیوس لوگ نے. دیوس دا پنجابی دے اندر کوئی معنی نہیں، اردو دے اندر یہ معنی ہے بغیرت آدمی. اپنے گھر دے اندر ویکھ رہا بے حیائی فحاشی ہو رہا نہیں ویکھ رہا ہے، لیکن منع نہیں کرتا. بے پردگی عام ہے، منع نہیں کرتا. نیٹ کیبل جیسیاں بیماریاں ہڈے گھراں دے اندر داخل نے، لیکن پنجال منع کرے کہ نہ ویکھو. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ 3 قسم دے لوگ نے
جڑے جڑے نے جنت دی خوشبو جنت دے اندر داخل نہیں ہوں گے۔ اس واسطے دعوت فکر دے رہا کہ ذمہ دار ہون دی حیثیت نال گھر دا سربراہ تے نگران ہون دی حیثیت نال حق باندا ایک برائی دے اتوں منع کریے تے اپنی اولاد نو اچھیاں نصیحتاں اچھی بات اچھی نصیحت دی طرف رغبت دوائیے اچھے کماں دی طرف رغبت دوائیے۔ ذکر و زکات صبح شام دے تلاوت قرآن مجید 5 گانا نماز۔ قرآن کریم نے منو تینو چنجوڑ دیتا فرمایا ایوہ الناس قو انفسکم و اہلیکم نارا، اپنے آپ نو بھی بچانا ہے، اپنے آپ نو بھی پہلو بچانا ہے، پھر اپنے اہل خانہ نو جہنم دی اگ تو بچانا ہے۔ یہ امور جہنم دا سبب نے، کس وجہ تو وعد اور نصیحت نہ کرن دی وجہ تو اچھائی دا حکم نہ دین دی وجہ تو اج معاشرے دے اندر بگاڑ پیدا ہو گیا۔ اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا اگر تسی کوئی برائی دیکھو برائی تو انہوں ہاتھ دے نہ روکن دی کوشش کرو، انہوں ہاتھ نہ روکو۔ فرمایا اگر تسی ہاتھ نہ روکن دی استطاعت طاقت نہیں رکھ دے، ہاتھ نہ نہیں روک سکتے اس برائی نو، تو فرمایا انہوں زبان دے نہ روکو، ہاتھ نہ طاقت نہیں تو زبان دے نہ کم سو کم انہوں منع کرو، اس برائی نو زبان دے نال منع کرو، انہوں روکن دی کوشش کرو۔ فرمایا اگر تسی زبان دے نہ بھی استطاعت طاقت نہیں رکھ دے تو فرمایا پھر کی کرنا ہے، اس برائی نو دلوں انہوں بریاں جانو۔ فرمایا سب تو گھٹ ایمان ہے، سب تو گھٹ ایمان برائی ہو رہی ہے، ہاتھ نہ روکنا نہیں استطاعت طاقت، زبان نہ روکنا زبان نہ بھی طاقت نہیں، تو پھر سب تو گھٹ ایمان کیے۔ فرمایا اس برائی نو دل دے اتوں بریاں جاننا ہے، دل تو برا جانو، پھر اس برائی نو دل دے اتوں برا جاننا ہے۔ ہاتھ نہ روکن دے مطابق، ہاتھ نہ روکن دی طاقت کدے کو گئے؟ حکمرانہ کو۔ حکمران نانو اللہ نے طاقت دیتی ہے، وہ برائی نو ہاتھ نہ روک سکتے نے، برائی نو ہاتھ نہ روکن دی طاقت استطاعت جڑی ہے، وہ ذمہ داری ضرورت روکنا ضروری ہے، لیکن یہ ذمہ داری حکومت دی ہے۔ حکومت معاشرے دے اندر ستھرا پنجاب دا مہم چلا سکتی ہے، ستھرے پنجاب دی مہم چلا سکتی ہے، بجلی دے بل گھر پہنچا سکتی ہے، گیس دے بل پہنچا سکتی ہے۔ تے حکومت دی ذمہ داری یہ بھی ہے کہ برائی نو استطاعت طاقت اللہ نے دیتی ہے، تے کی کرے برائی نو ہاتھ نہ روکے۔ حکمران ہے وہ کہہ سکتا ہے ملک دے اندر برائی نہیں ہونی چاہیے، معاشرے دے اندر برائیاں دے خاتمہ کرے، یہ کام حکمرانہ دا۔ حکمران نو اللہ نے ایک بات دی استطاعت اور طاقت دے متعلق اللہ پاک نے قرآن کریم دے اندر اس بات دا حکمرانہ نو ملک دے بادشاہاں نو اللہ پاک نے مخاطب کیتا ہے۔ فرمایا الذین ان مکناہم فی الارض وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأْمُرُوا بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ
واللہ وللہ عاقبۃ الامور۔ اللہ پاک نے سورت حج دے اندر جنہ لوگاں نو اللہ پاک نے زمین دے بادشاہ بنایا، زمین دے اتے حکمران بنایا ہے، انہاں نو حکم دیتا ہے، فرمایا تسی کی کرو، فرمایا لو اللہ نے تانوں اقتدار بخشے نے، تسی کی کرو، لوگاں نو نماز دا حکم دو تے زکات دو اور اچھے کماں دی طرف بلاؤ اور برے کماں تو اتو انہاں نو منع کرو۔ ہاتھ نہ روکن دی استطاعت اور طاقت حکمراناں نو ہے، انہاں نو اپنی رائے دے متعلق پوچھ ہوئے گی، گھر دے حکمران نو، نگران بھی اور ملک دے حکمران سیاستداناں نو بھی۔ اس بات دا حکم اللہ پاک نے دیتا ہے، فرمایا تسی ایک کام کرنا ہے، اپنی رائے دے اندر جو بھی جرم ہو رہا ہے اس جرم دی استطاعت طاقت تانوں روکن دی اللہ نے دیتی ہے، فرمایا تسی انہوں روکو۔ زبان دے متعلق زبان دی بڑائی دے خاتمے واسطے زبان دا استعمال دعوت تبلیغ دا میدان ہے۔ دعوت تبلیغ دے ذریعے معاشرے دے اندر معاشرے دی صلاح ہوندی ہے، یہ ذمہ داری علماء دی ہے۔ باقی دنیا دے ہر شعبے دے اندر جڑا بندہ کام کر رہا وہ ہر شعبے دے اندر جو بھی برائی ہے معاشرے دیا جو بھی برائیاں نے ذمہ داری انہاں دی روکن انہاں واضح و نصیحت دے ذریعے معاشرے دا دوسرا مرحلہ زبان چلانی ہے، حکمت دے نال لوگاں نو بڑی حکمت اور دنائی دے نال معاشرے دے اندر جو بگاڑ نے جو برائیاں نے انہاں دی کدی انہاں نو ڈرانا ہے، کدی اچھائی ہو دی بیان کر کے اللہ دیاں جنت دیاں نعمتاں بیان کر کے کتے عذاب جہنم تو ڈرا کے معاشرے دی صلاح کرنی ہے۔ اس بات دی بھی ضرورت ہے۔ اللہ رب العالمین نے کی کیا فرمایا فبما نبی علیہ السلام دی پہلی ایک صفتہ دے اندر صفت بھی بیان فرمائی ہے اللہ پاک نے، فرمایا فبما رحمت من اللہ لنت فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظا وقلبی لانفضوا من حولک۔ اللہ دے نبی علیہ السلام نو اللہ پاک نے اس بات دا حکم دیتا ہے کہ تسی لوگاں نو بڑی رحمت دی طرف بلاؤ، رحمت دی طرف جنت دی طرف بلاؤ، جنت دی طرف بلاؤ، نرمی لہجے تے نال بلاؤ، بد اخلاق نہ ہوو، سخت نہ ہوو، لوگاں نو اچھائی دی طرف بلانا ہے تے بڑے اچھے انداز دے نال لوگاں نو اچھائی دی طرف بلاؤ، برائی دا خاتمہ کرو۔ اس واسطے نیکی دا حکم دین واسطے، نیکی دا حکم دین واسطے، برائی تو منع کرن واسطے بندے کو علم ہونا چاہیے، علم دا ہونا بے حد ضروری ہے۔ اج نہ علم ہون دی وجہ تو اج معاشرے دے اندر شرک و بدعت و خرافات ہے، بے شمار برائیاں جڑیاں نا روح تے چھوڑ پہ گیا۔ علم نہ ہون دی وجہ تو علم دی نہ ہون دی وجہ تو معاشرے دے اندر اللہ دا شریک بنایا جاتا ہے۔ میڈیا اس گواہ دی تو بخوبی تانوں آگاہ کرتا رہندا ہے، کی گاہ کرتا رہندا آگاہی تانوں ہوندی رہندی ہے اس بات دی، میڈیا سارا کچھ دس رہا ہے کہ آج جعلی پیراں دے کتنے کو شرک و بدعت و خرافات دے جال وچھے پئے۔ اولیاء رحمان دیا صفات نو، رحمان دیا جو صفتہ نے، جو اللہ دے ولیاں دیا صفتہ نے، او کی نے صفتہ انہوں دیا؟
لیکن آج معاشرے دے اندر بے شمار برائیاں دے اندر ایک برائی اے دے کہ آج لوگ جیلی عاملہ دے ہتھے چڑھ کے اپنی ایمان دا بیڑا کر رہے ہیں. اس واسطے علم کتاب و سنت دا ضروری ہے. بے شمار وارداتاں نے اولیاء رحمان دے نام دے اتے معیشت کمزور ہے، ملکی حالات کمزور نے، کمزور ایمان والے لوگ، اولاد نہ ملی، مال نہ ملیا، سیل کٹ گئی، نجومیاں دے کول جا کے ہاتھ بہا رہے ہیں. اور پھر ایسے نجومی جنہاں نے صرف سوائے پیسہ کمان تو کچھ کم رکھے ہی نہیں. اس واسطے دعوت تبلیغ دا کام، اچھائی دا حکم، ذمہ داری گھر دی فرد و بشر دی ہے. اگر فرد و بشر گھر دا نگران ذمہ دار اس بات کو آگاہ نہیں کرتا تو گناہ گار ہے اللہ دے. نہ اولاد دی تربیت کرن دی وجہ تو یہ بگاڑ پیدا ہو گیا. اس واسطے علم سیکھنا ضروری ہے. کتاب و سنت دا علم ضروری بے حد ہے. آج لوگ سمجھتے ہیں علماء نو حقیر کتاب و سنت دا جنہاں نو علم ہے، ترجمہ تفسیر جنہاں دے نظر دے اندر جنہاں نو انگلش آندی ہے، واللہ حقیقت گل کو تو اتنے تکبر دے اندر کہیں کہ علماء دی کی حیثیت ہے، انہاں نو کڑی انگلش آندی ہے. وہ سمجھتے ہیں کہ اسی انگلش بول لینے ہیں، اسی انگلش دے اندر ہنو مہارت ہے. علماء دی کڑی ادھر ہے. جبکہ علماء تے علم سیکھن والے دے متعلق اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ. فرمایا ٹاڈے اندروں بہتر ہووے اوہ بہتر کڑا خیرکم من تعلم القرآن وعلمہ، جو قرآن نو سکھدا ہے تے دوسریاں نو سکھاندا ہے. وہ کون ہے؟ بہتر ہے. مالدار نو نہیں بہتر آکھیا، کوٹھی بنگلے آلے نو بہتر نہیں آکھیا، مالو متاع والے نو بہتر نہیں آکھیا، بہت ہی انگلش بولن والے نو بہتر نہیں آکھیا. قرآن دی عظمت تے سیرت علم بیان کے فرمایا ہے. فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ. فرمایا ٹاڈے اندروں بہتر ہووے، افضل ہووے، اعلیٰ ہووے، مقام تے مرتبے والا ہووے. فرمایا جڑا قرآن سکھدا ہے تے دوسریاں نو سکھاندا ہے. قرآن سکھن والا تے دوسریاں نو سکھان والا بہتر ہے. کتنی کو عظمت شان اللہ پاک نے اہل علم سکھن، قرآن دا علم سکھن والیاں دی بیان کیتی ہے. اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا قرآن سکھن جاندا ہے، حدیث سکھن جاندا ہے، حقیقت دے اندر او گجرالا شیخ پورا روڈ یا مختلف روڈاں دے اتے چل رہا ہے، موٹر سائیکل تے، رکشے تے، چاند گاڑی تے چل رہا ہے. لیکن حقیقت دے اندر او جنت دے اندر جنت دا مسافر ہے، جنتی بندہ ہے جڑا قرآن سیکھدا ہے اور دوسرا سکھاندا ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہیں میلی کچاری ٹوپی پائی ہے، ایک مدرسے دا طالب علم ہے، جا رہے چاند گاڑی دے اتے جا رکشے دے اتے جا موٹر سائیکل دے اتے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دے نورانی فرشتے اے دے پیراں تھلے پر وچھا دیندے نے. اللہ دے فرشتے نورانی گناواں تو مبرہ مخلوق اے دے قدماں تھلے وے، اے دے پیراں تھلے وے. اے جا رہا دین دا علم سکھل واسطے.
حدیث دا علم سیکھن واسطے، قرآن دا علم سیکھن واسطے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سمندر دیاں مچھلیاں، بلاں دے اندر چیونٹیاں اے دے واسطے بخشش دی رحمت دی دعا کر دیاں نے پئیاں۔ اتنی عظمت ہے، علم سیکھ کے پھر اگے بیان کرنا ہے۔ تبلیغ سیکھن، پہلو تبلیغ سیکھنی ہے، علم سیکھنا ہے، پھر او دی تبلیغ کرنی ہے، او دی پھر وعظ و نصیحت کرنی۔ اے دین دا حافظ قاری عالم بن گیا، اتنا مقام مرتبہ۔ پوچھو نہ لوگوں نو جنہاں دیاں اولاداں حافظ نے، قاری نے، کتنا سکون ہوندا ہے۔ اس واسطے اپنی اولاداں نو اور خود بھی علم سیکھو، علم سیکھ کے وعظ و نصیحت کرو۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں انسان فوت ہوندا ہے یہ تین چیزاں یہ قبر دے اندر جاندیاں ہیں، دنیا تو چلیا جانا ہے، تین چیزاں یہ ٹر جاندیاں، دو چیزاں واپس آ جاندیاں نے۔ قبر دے اندر انسان جاندا ہے، فوت ہوندا تین چیزاں قبرستان دی طرف نال۔ پہلی چیز اولاد، اولاد نال جاندی ہے، یہ مال، یہ پراپرٹی ہے نال جاندی ہے۔ تیسرے دے عمل، عمل قبر دے اندر ٹر گئے، اگر عمل اچھے کیتے نال ٹر گئے، برے کیتے نے تاں بھی نال نے۔ میں پچھلے خطبہ دے اندر اس تو پچھلے خطبے دے اندر یہ بات بیان کی کہ قیامت والے دن چار گواہ اللہ دے ملائکہ فرشتے موڑیاں تے بیٹھے، چار گواہاں دے اندر پہلا گواہ اللہ پاک دی ذات ہے، جو جان دی ہر چیز نو، علیم بذات الصدور ہے۔ اور دوسری گواہ چیز انسان زمین ہوئے گیا گواہی دے گی، یومئذ تحدث اخبارہا، زمین دے اتو چھپ کے کتھے گناہ کریں، کڑی جگہ۔ تیسرے ملائکہ فرشتے، انسان پیدا ہویا فرشتے موڑیاں دے آ گئے، فوت ہویا روح قبض ہوئی، جن بھی رجسٹر نے اچھائی دے برائی دے انہوں نے لپیٹے وہ گال دے اندر پا دیتے، اپنی کرتوتاں نال ہی لے کے ٹور جا کے کر دیتا ہے۔ قبر دے اندر جانا تے عمل جانا ہے، اگر وہ بھی عمل اچھا کیتا ہوئے گا قبر دے اندر روشنی ہوئے گی، نور ہوئے گا عمل دا۔ کس عمل دا؟ قرآن دا، روزے دا، حج دا، زکات دا، جو عبادات کیتیاں ہوں گیاں قبر دے اندر روشنی ہوئے گی۔ اگر برے اعمال کیتے ہوئے برا رجسٹر پریا ہویا، گناہ اور نافرمانیاں والی زندگی بسر کر گیا تو او عمل یہ واسطے ڈرونا بن جائے گا۔ پھر ایک دن نہیں، دو دن نہیں ڈرونا، جنی دیر تک قیامت نہیں آنی تو ڈر دے ہی رہنا قبر دے اندر۔ اس واسطے اپنے اعمال دی درستگی کرو۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا انسان فوت ہوندا تین چیزاں اے نال قبرستان دے اندر جاندیاں نے، ایک اولاد جاندی ہے، دوجا مال جاندا، تیسرے عمل جاندے نے۔ عمل میرے ویر عمران کلونی دیو باسیو کولو والے سٹاف دے رہن والے، اگر عمل اچھے میرے تیرے ہوئے دعا فرما دو
ਮੈਨੂੰ ਤੈਨੂੰ ਜਿਹੜੇ ਰਜਿਸਟਰ ਅਸੀਂ ਪੁਰ ਕਰਾ ਰਹੇ ਆ ਸੱਜੇ ਹੱਥ ਸੱਜੇ ਮੋਢੇ ਤੇ ਜਿਹੜੇ ਬੈਠੇ ਨੇ ਉਹ ਅੱਲਾ ਕਰੇ ਸਾਡੇ ਅੱਛਾਈਆਂ ਸਾਡੇ ਹੱਕ ਦੇ ਅੰਦਰ ਗਵਾਹੀਆਂ ਦੇਣ। अमल अगर अच्छे कीते होंगे तो कबर दे अंदर रोशनी होएगी, नूर होएगा, तो दो चीज़ां वापस आ जांदियां जे, माल वापस आ गया, औलाद वापस आ गई। ये फूड़ी दे उत्ते बैठिया तेरा मेरा और माल जड़ा है, जिस माल नू अज मैं ते तू बड़े ही बड़ी जद्दोजहद करके माल हासिल कर रहे हैं। ये माल जड़ा मेरे तेरे वास्ते मेरी तेरी औलाद उत्थे ही कूड़ी ते बैठे हुए ही सोटे का ओ फलानियां दुकानां साडियां ने, फलां दे अब्बे ने मेरे नाल लवा दी प्रॉपर्टी। इस वास्ते अगर इलम अगर किताबों सुन्नत दा इलम होएगा तो फिर इंसान दी औलाद जड़ी है लड़ेगी नहीं, झगड़ेगी नहीं, कहेगी कि असूल जिंदगी दा असूल है, वालदैन फौत हो गए ने, हिस्सा सारे दा। इस वास्ते किताबों सुन्नत दा इलम सीखिया, ओदा फायदा कबर दे अंदर भी होएगा, कबर दे अंदर नूर होएगा, कबर दे अंदर बुरहान होएगी। इन्ना नेक अमाल मेरे तेरे वास्ते दलील बन जाएंगे, रोशनी बन जाएंगे। इस वास्ते किताब सुन्नत दा इल्म बेहद जरूरी है। ये फरीजा किदा बनदा है घर दे जिम्मेदार नगरान दा, जिदे मुतलक अल्लाह ताला ने मैनू तेनू झंजोड़िया है। फरमाया या अय्युहन्नास कू अनफुसकुम व अहलीकुम नारा। फरमाया अपने आप नू जहन्नम तो बचाओ ते अपने अहले खाना नू भी जहन्नम दी अग तो महफूज करो। असी तज़किरे सुनते रहने जहन्नम दे सुने तज़किरे मस्जिद के अंदरों निकले कौन जहन्नम कौन मौलवी कौन किन्ने बयान किया। था सही मुस्लिम दी हदीस हदीस रावी सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु बयान करते ने अल्लाह दे नबी इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, नबी अलैहिस्सलातु वस्सलाम आका अलैहिस्सलातु वस्सलाम अपनी मस्जिद नबवी दे अंदर मेरे आका तशरीफ फरमा ने, सहाबा कराम रज़वानुल्लाह अलैहिम अजमाइन नबी अलैहिस्सलातु वस्सलाम दे इर्द गिर्द बैठे हुए ने। एक जोरदार धमाके दी आवाज आउंदी है, बहुत जोरदार धमाके दी आवाज आउंदी है। सहाबा कराम रज़वानुल्लाह अलैहिम अजमाइन दे चेहरियां दे रंग मुरझा जांदे ने, रौंकड़े खड़े हो जांदे ने। अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम आंदे ने, मेरे सहाबा ये दसो इन्नी जोरदार धमाके दी आवाज कित्थों आई है? इन्नी आवाज तो हाँ सुनिए कित्थों आई है? सहाबा कराम रज़वानुल्लाह अलैहिम अजमाइन आंदे ने अल्लाह जानदे ने या अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जानदे ने इन्नी जोरदार धमाके दी आवाज कितों आई है। ते नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया 70 साल पहलू, 70 दिन नहीं 70 माह नहीं, 70 साल पहलू एक पत्थर जड़ा जहन्नम दे अंदर सौंटिया गया सी, अज वो अपनी तय दे उत्ते पहुंचया है। इतना बुरा ठिकाना है, इतना बुरा ठिकाना है जहन्नम। उस जहन्नम तो आगाह करने वास्ते अल्लाह पाक ने सूरत तहरीमा दी याद मैनू तेनू झंझोड़ रही है। क्या ईमान वाले अपने आप नू भी और अपने अहले खाना नू जहन्नम तो बचाओ। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया निगरान जिम्मेदार है घर दा, घर दे जिम्मेदार दी ये नहीं सिर्फ जरूरत कि उन्होंने अच्छा खवाए अच्छा पहनाए, ये जिम्मेदारी भी है वे, लेकिन ओदे नाल वाज़ो नसीहत करे, अपनी औलाद नूं नमाज की तरफ रगबा दुआए, कुरान की तरफ रगबा दुआए।
تاکہ مرن تو بعد بھی اولاد نماز پڑھے تے پڑھے گی ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، یہ بھی پڑھے تے کیتے پڑھے رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ والدین نو بھی مومنہ نو دعا پہنچے گی کی دو ایک قبر دے اندر لیٹے ہوں گے، قبر دے اندر لیٹے نے تے اے پڑھ رہے ہیں مسجد دے اندر مدرسے دے اندر نماز پڑھ رہا ہے، رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اے والدین مومنہ واسطے دعا کر رہے ہیں، اس واسطے کار دے فرد و بشر دا اور حکمرانہ دا جو ذمہ داری ہے انہوں نے اپنے اپنے متحد اگر کار دا سربراہ تو او دے کار دے فرد و بشر دے متعلق انہوں پوچھ ہوئے گی، اگر ملک دا سربراہ حکمران اقتدار اللہ نے دیتا ہے تو لوگوں نے نماز دا حکم دے، زکاة دین دا حکم دے، برائی جو منع کرے وہ دی ذمہ داری ہے، نہیں تو قیامت والے دن پوچھ ہونی ہے۔ ایک گل دی پوچھ نہیں ہونی کہ پنجاب صاف ستھرا کر دیتا تو سا اس بعد گناہ اور نافرمانی کا جو ملک دے اندر عروج دے رہے انہوں نے روکن دا اختیار حکمران دے کول ہاتھ ہے اور روک سکتے نے ہاتھ نہ۔ نبی علیہ السلام نے فرمایا اگر تو گناہ ویکھو نافرمانی ویکھو جرم ویکھو انہوں ہاتھ نہ روکو، یہ ہاتھ نہ روکن دی طاقت حکمرانہ دے کول ہے۔ فرمایا اگر نہیں تسی روک سکتے تو انہوں زبان نہ روکو، زبان نہ روکن دی ہر مسلمان روک سکتا ہے اپنے کنبے قبیلے دے اندر، تبلیغ دے ذریعے روک سکتے ہیں۔ اسی سمجھنے کے ذمہ داری صرف علماء دی ہٹاڑی بھی ذمہ داری ہے، اپنے اہل خانہ نو اپنے احباب دے اندر جس معاشرے دے اندر بھی جس شعبے دے نال بھی تہاڈا تعلق ہے اوتھے واضح و نصیحت کرو۔ فرمایا اگر نہیں ہاتھ نہ روکن دی بھی طاقت نہیں، زبان نہ روکن دی بھی طاقت نہیں تو اس برائی نو دلوں بریا جانو، یہ سب تو کٹ ایمان ہے۔ اللہ دے حضور دعائے اللہ نو صحیح معنی اندر کتاب و سنت سن کے سمجھ کے اس دے اتے عمل دی توفیق عطا فرمائے، زندہ رکھے اسلام واسطے، خاتمہ بالایمان فرمائے، اللہ پاک شہادت دی موت نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ۔